حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین حسین جیاں کوئی امیر کوئی نہیں، حسین جیاں کوئی غریب کوئی نہیں، حسین جیا کوئی امیر کوئی نہیں، حسین جیا کوئی غریب کوئی نہیں، حسین جیا کوئی امیر کوئی نہیں، حسین جیا کوئی غریب کوئی نہیں۔ کداہی عرشوں پشا کامل، کداہی کفن وی نصیب کوئی نہیں، کداہی کفن وی نصیب کوئی نہیں۔ حسین جیا کوئی امیر کوئی نہیں، حسین جیا کوئی غریب کوئی نہیں۔ آدھا پیاں کربلا تو کوفہ، کوفے تو دیوانیاں، دیوانیاں تو قادسیہ، قادسیہ تو بغداد، بغداد تو بلد، بلد تو تقرید، تقرید تو موصل، موصل تو سنجار، سنجار تو عین الورد، عین الورد تو نصیبین، نصیبین تو کنیسہ، کنیسہ تو کفرتاب، کفرتاب تو شیز، شیز تو حران، حران تو دار راہب، دار راہب تو ہمس، ہمس تو بالا بک، بالا بک تو حلب، حلب تو دمشق، آگی ہے اکبر دا بابا شام، کلا نہیں آیا بیڑی نالن، دھیاں نالن، حرم نالن، مہر نبوت دا سوار حسین 1600 میل دا پند نیزے تے کر کے آگی ہے دربار یزید، 900 کرسی لگی ہوئی ہے، یزید تخت شراب بیٹھا پیندا ہے، قاتل نام پہ گھندل مقتول دیا بیڑی چپ کر کے دے دیا کھڑیاں، کیویں پڑا جنت سردار دا سر، یزید تخت دے تلویں زینے تے رکھی بیٹھا ہے۔ تھوڑی تھوڑی دیر تو بعد خضران دی چھڑی نال غریب حسین دے زخمی لباں تے بے ادبی کر کے آدا ہے، جنت دا سردار تو ہے۔ علی دیاں دھیاں دی پیشی کو جڑا 9واں گھنٹہ گزریا ہے، یزید دے دربار چ روم دا سفیر بیٹھا، جیندا نام تاریخ وچ جاسلیک ملدا ہے، اے جاسلیک آدھے یزید 9واں گھنٹہ پیا گزردا ہے، میں بہ بہ کے تھک پیاں، تیرے قیدی کھڑ کھڑ کے کوئی نہیں تھکے، ظالمہ حیا کر کیڑے ویلے دا میں دے دا بیٹھا، او چھوٹی قیدن کئی ویلے زخمی پیر چین دیئے، کئی ویلے زخمی قدم رکھیں دیئے۔ جاسلیک آدھے یزید دا سا سجدائیں، جے کوئی دا بے دردی نال مرایا ہیندا کیڑا جرمہ، اے بد کردار آدھے میں دا باغیا میں مرا چھوڑیا ہے، جاسلیک آدھے تو آدھے میں مرا چھوڑیا ہے، اندیاں آکھیاں دے کھیویں لگدا ہے جیویں اجائیں زندہ ہوئے، ایک لحظے واسطے اجازت دے مقتول دا سر تیرے نجس قدمہ چا کے میں ہتھاں تے چاواں، یزید اجازت دیتی ہے، سفیر روم جاسلیک نے سجاد دے بابے دا زخمی سر ہتھاں تے چایا ہے، ایویں سر دو دیکھ کے آدھے کہندے تو ونج کے پچھاں جو تو کون ہے، شہید راہ خدا دیاں اکھی کھلین، زخمی لب اکبر دے بابے دے ہلن، جاسلیک سنے تا آواز پیان دی آئی، میں پتر ہما محروم آدھا، محروم آدھا میرے پیودا نام علیے، میں کوں جنت دا سردار، سردار دل وہ میرا نانا پاک نبی، میرے خون دے نال مسلمان اپنی تاریخ لکھیے،
سیدہ دا ارمان یوے انہاں بعد میں دے کیتی قائد رسول دی دھی غریب الوطن دے سردہ موجدہ دیکھ کے سفیر روم جاسلیک رو پائے یزید دے پاسے دیکھ کے آدھے یزید میڈو دیکھ یزید آدھے سفیر روم کیا آکھنا چاہنا ہے اے جاسلیک آدھے یزید شاید تیرے علم چ کوئی نہیں آ میں دساواں روم دے بادشاہ میں کو اپنا سفیر کیوں چنیا ہے جاسلیک آدھا یزید 71ویں پشت چ میرا شجرہ نسب داؤد نبی نال ونج ملدا ہے روم دے لوگ میری ایڈی عزت کریں لن میں گھر ہوا نہ ہوا میرے گھر دو پیر کر کے ہی نہیں سمجھے کوئی مہمان جو آوے کوئی آدھن اس پاسے پیر نہ کری پاسے داؤد نبی دی آل دا گھر جاسلیک دا یزید میں جاتا 70 پشتہ دا فاصلہ ہے تو کہ جا مسلمان پتر محمد دا چمرا یائی تین تو وڈا فاسق کوئی نہیں تو رسول دے بچڑے دا قاتل ہے ان دی گفتگو سن کے یزید دے ہتھوں شراب دا جام ڈھائے پیا ہے جلاد کو آدھا ہے جلدی کر سفیر روم دا سر قلم کر جاسلیک جلاد کو آدھا لٹھا ہے تا مدینے دو منہ کر کے آدھا ہے من گیا تو سچا ہے تیری آل سچی ہے یزید آدھا ہے کہندے نال کلام پیا کریں ہے جاسلیک آدھا ہے جیڑی دا میں شام آیا تریجی رات ہے میں دے دا محمد مدینے آلا میری سران دیوں آیا کھڑا ہے میں کو دیکھ کے آدھا جاسلیک جا گیا تیرے واسطے جنت دی پوشاک گھنایا بہت جلدی میرے کولوں سے تو میرے حسین دا وکیل ہے جاسلیک دے ہتھاں تے اکبر دا بابا دے جاسلیک مبارک ہوئی میرے نانے دا کلمہ پڑھتا جی شہادت دا ویلا نیڑے اڈو جلاد دی تلوار چلیے اڈو جاسلیک دے منہ تو نکلی آئے اشہدو انہ محمد رسول اللہ جاسلیک دا سر خاک تے جھنی آئے اکبر دے بابے دا سر جاسلیک دے ہتھاں تو خاک تے جھنی آئے غریب دی آواز آندی ہے جاسلیک نانے کو میڈا سلام دے میں آکے حسین پیادا وی نانا دین بچ گئی دیاں رول گئیاں نی نفیس جا جو ایدہ بستر بنے ملائکہ دے مکملی پر نفیس جا جو ایدہ بستر بنے ملائکہ دے مکملی پر تے جی میں مٹیاں تے رولیا ہے میں رولیا کوئی غریب کوئی نہیں میں رولیا کوئی غریب کوئی نہیں حسین جی کوئی امیر کوئی نہیں حسین جی کوئی غریب کوئی نہیں ایکو زمانہ حوال جھڑدا تا دیکھ سادی نہ ہی دکھی ماں ایکو زمانہ حوال جھڑدا تا دیکھ سادی نہ ہی دکھی ماں ایکے زمانہ جو ٹکڑے تھی گئے دفن بھی ماں دے قریب کوئی نہیں دفن بھی ماں دے قریب کوئی نہیں حسین جی کوئی امیر کوئی نہیں حسین جی کوئی غریب کوئی نہیں دسے زمانے کو کیویں نصرت نواب کر وہ بالا دی غربت دسے زمانے کو کیویں نصرت نواب کر وہ بلا دی غربت غریب کولوں تا بھیڑ کو بھی قبر دی جاتی نصیب کوئی نہیں قبر دی
جاتی نصیب کوئی نہیں حسین جی اپنی امیر کوئی نہیں حسین جی اپنی غریب کوئی نہیں